قرآن مجید دے نال تعلق قائم کرنا، قرآن مجید حفظ کرنا، پھر قرآن مجید کی تلاوت پابندی دے نال کرنا بڑا اچھا عمل ہے کہ اللہ کو بڑا پسند ہے۔ جس بندے نے اپنی نسبت قرآن دے نال قائم کر لئی ہے، جس بندے نے قرآن دے نال یاری لا لئی تے قرآن بے وفا نہیں۔ جیڑا بندہ قرآن دے نال یاری لا لیندا ہے تے قرآن مجید پھر اس دی سفارش بھی کردا ہے اور اس کو جنت دے اندر پہنچاتا ہے۔ محترم سامعین، ذرا توجہ کرنا، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ کرام کو ترغیب دیندے نے کہ میرے صحابہ قرآن دی تعلیم حاصل کرو، قرآن مجید دی تلاوت کریا کرو۔ قرآن مجید جب قیامت دا دن ہوئے گا، ایک قرآن پاک اپنی تلاوت کرنے والے بندے دے کول آئے گا، بڑی حسین و جمیل شکل دے اندر آئے گا، اور قرآن آ کے اس بندے دے کولوں سوال کرے گا، اے بندے کیا تمہیں جاننا ہے؟ وہ بندہ کہے گا کہ نہیں، تینوں میں نہیں جاندا، تو کون ہے؟ پھر قرآن تعارف کرائے گا، اے اللہ دا بندہ میں وہ چیز ہاں جس دے نال تو یاری لائی سی، میں وہ چیز ہاں جس دی وجہ تو راتاں نوں بھی جاگدا سی، میں وہ چیز ہاں جس دے نال تو اپنی نسبت قائم کیتی سی، میں وہ چیز ہاں جس نوں تو پورا دن پڑھتا اکتاندا نہیں سی۔ جدوں قرآن مجید اپنا تعارف کروائے گا تے وہ بندہ سمجھ جائے گا کہ یہ اللہ دا قرآن ہے، یہ اللہ دا کلام ہے، جس دی میں دن نوں بھی تلاوت کردا سی، جس دی میں رات نوں بھی تلاوت کردا سی۔ پھر وہ قرآن پاک اس بندے نوں اللہ دے دربار دے اندر لے کے آئے گا، اور جدوں یہ بندہ اللہ دے دربار دے اندر آئے گا، بادشاہی اس دے دائیں طرف کر دیتی جائے گی، قرآن جنت اس دے بائیں طرف کر دیتی جائے گی، اور اس تلاوت کرنے والے بندے دے سر تے شاہی تاج رکھ دیتا جائے گا۔ پھر اس دے مسلمان والدین نوں اللہ دے دربار دے اندر لے جایا جائے گا، انہاں دے والدین دے سراں دے اوتے شاہی تاج پہنایا جائے گا، اور دو ایسے کپڑے پہنائے جان گے کہ جنہاں دی قیمت دنیا تو بھی کئی گنا زیادہ ہوئے گی۔ اے والدین سوال کرن گے، پوچھن گے، اے فرشتے ہو،
طرح اسی فرش تے بہ کے آسمان کی طرف نظر اٹھائیے تے آسمان ستارے دے نال چمک رہا ہوندا ہے، اسی طرح فرمایا جس گھر کے اندر تلاوت کیتی جائے فرمایا وہ گھر